آؤ میں گل سمجھا دینا ونگے اللہ نے نظام کائنات بنایا تے کن کہہ کے بنایا گے لیکن بندے دی باری آئی جی اللہ نے ہاتھ نال بنایا گے اللہ ہو اللہ اللہ گے اللہ پاک چاندے تے گے لفظ کن کہیں دے بندہ بھی بن جاندہ گے اللہ پاک چاندے گے کن کہیں دے تے انسان تخلیق میں چاہ جاندہ گے ایدیاں کھیاں بن جاندیاں گے ایدہ چہرہ بن جاندہ گے ایدہ جسم بن جاندہ گے لیکن پتوں کی دیا باسیاں گے آسمانہ تو آدھاں دیئے کائنات دے لوگوں بنا میں کن نال بھی سکتا سانا گے لیکن میں تانوں دسنا چاہنا سانو پیار جو ہویا گے محبتاں جو ہویاں گے تمام مخلوقاں دے اندروں گے سانو چاہدن الفتہ تے چاہتا جو ہویاں گے اس محبت دی وجہ تو اسی تانوں اپنے قدرت دے ہتھاں نال گن کے بنایا گے ساری کائنات دا نظام لفظ کن نال بنایا ہے تے انسان نو اللہ نے اپنی قدرت دے ہتھاں نال گن کے بنا چھڈیا ہے اللہ ہو اللہ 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 دا پیار اللہ دیا محبتانے اللہ ہو اللہ اللہ کنا ویکھو بندے نال اللہ نو پیار ساری مخلوق دا ہے بندہ سردار جڑے جڑے اپنے آپ نو دیگر مخلوقاں دا سردار سمجھتے ہیں ذرا سارے ذرا بیداری دا ثبوت دیو تے کہو سبحان اللہ مٹھے نہ پو جے تے پروگرام شروع ہویا ہے حضرت مولانا قاری بنیامین عابد صاحب دیگر علماء کرام آنے نے تے تہاڈے نال ہم کلام ہونا ہے تے تہاڈا آغاز ہی بڑا مٹھا ایویں نہ کرو ذرا سارے کہو سبحان اللہ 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 کنا ویکھو بندے نال اللہ نو پیار ساری مخلوق دا ہے بندہ سردار ہاتھ نال بندے نو بنایا رب نے سجدہ ملائکہ تو کرایا رب نے سجدہ ملائکہ تو کرایا رب نے کڈا اونچا دیتا تینو شان تے وقار ساری مخلوق دا ہے بندہ سردار بڑی پیاری گل ہے آپ اللہ کھاندے نہیں کھلاندے بندے نو آپ اللہ سوندے نہیں سلاندے بندے نو تیریاں حفاظتاں دا اللہ ذمہ وار ساری مخلوق دا ہے بندہ سردار اللہ ہو اللہ اللہ ذرا توجہ کرنا حضرات محترم میرے گر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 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 آؤ ذرا توجہ کرنا بڑی پیاری گل کرنے اللہ دے پیار دیں گے شاعر بڑی پیاری ترجمانی کر دیں گے اللہ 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 تے کی کہندا ذرا توجہ کرنا کڈیاں او سونیاں بناوے شکلاں ویکھ کے حیران جنوں ہوڑ اکلاں پیدا کیتا تیرے لئی کل سنسار ساری مخلوق دا ہے بندہ سردار اللہ ہو اللہ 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 پاک نے پیار کیتا اللہ نے محبتاں کیتیاں اللہ پاک نے چاہتا تے الفتاں دا اظہار کیتا آئیے ذرا توجہ کرنا انسان پیدا ہویا دنیا تے آ گیا انسان نسیان دے وچوں اے دے کولو جناب خطاباں بھی ہوندیاں نے اے دے کولو نیکیاں بھی ہوندیاں نے اللہ پاک نے انسان دے اندر ہر قسم دا مادہ رکھیا گے یہ اچھے کم بھی کردہ برے بھی کردہ نیکی بھی کردہ برائی بھی کردہ گے گناہ بھی کردہ گے اللہ ہو اللہ اللہ گے اے دے ذہن اندر ہر طرح دی سوچ آ جاندی ہے پتوں کی دے رہن والے آنگے اللہ ہو اکبر اللہ گے اللہ پاک نے دی سوچ تے بھی اپنے پیار دیا گے اپنے محبت دے دریا بہا دیتے نیں ذرا توجہ کرنا گے صحیح مسلم اندر روایت آندی ہے آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم انس صاحب نے مینوں ادھا گھنٹہ ٹائم دیتا ہے پر سپیکر لگدا ہے ادھے تو پہلا بس کروائے گا آئیے ذرا توجہ کرنا حضرات محترم نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ اللہ دے نبی فرماتے نے اذا ہم عبدی بسیئۃ فلا تکتبوها علیہ کائنات دے لوگوں بندہ جدو اپنے ذہن اندر گناہ دا ارادہ کر دیں گے بندہ اپنے ذہن اندر جدو گناہ دے متعلق سوچ لے کے آندا ہے بندہ سوچ دیں گے میں کوئی سودی کام کراں گا میں جوا کھیڈاں گا میں شراب پیاں گا میں نماز نہیں پڑھاں گا میں نیکی نہیں کراں گا اللہ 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 میں گناہ دا فلانا کام کراں گا تو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگوں اللہ پاک نے اپنے نوری ملائکہ اے جڑے کرامن کاتبین بیٹھے نے لکھن واسطے نیکیاں تے بدیاں اللہ پاک نے انہاں نوں حکم دے دیتا ہے میرے فرشتے جدوں میرا بندہ برائی دا ارادہ کرے نا تے تسی اے دی برائی دے ارادے تے اے دا گناہ لکھنا سارے بولو لکھنا نہیں لکھنا اللہ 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 اگے حدیث مبارکہ دے اندر آندے اللہ دے نبی فرماتے نے جے گناہ کر لوے نا جے غلطی کر لوے نا بندہ جو یا ریا نہیں گیا گناہ کر لیا غلطیاں کر لیاں فَإِنْ عَمِلَهَا اللہ فرماتے نے جدو گناہ کر لویں گے جدو غلطیاں کر لویں گے جدو خطاواں کر لویں گے اللہ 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 او تو اسی اپنے فرشتیاں نو آرڈر دیتا ہے میرے فرشتے ہوں گے اے جدو گناہ کرے تے تسی دی ایک غلطی لکھنی ہے اللہ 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 آؤ میں ہن تانوں گل سمجھانا حدیث دا دوسرا ٹکڑا بیان کر کے